اعتماد سے دعا برحجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر سات وفی کل سات من سات لیل والنہار ولی و حافظہ وقائد و ناصرہ و دلیل و عینا حتیٰ تسکنہو ارزقا تون و تمتعہو فیہا طویلا یا رب محمد وآل محمد سارے سبان مل کے صلوات پڑھو اللہم گھر وطن زیادہ دیر نہیں پڑھنا ممنع اور سیدہ تو دعا کرنے واسطے حاضر ہونا صادق آل محمد فرمیندہ جڑا بندہ ساری رات تے خوش ہو کے درود پڑھتا رزق کی کمی نہیں دی سارے سبان مل کے صلوات پڑھو پہلی 70 مصیب دی اپنا چاندہ زندان و ملا جن دی چھت کوئی نہیں زندان و ملا جن دی چھت کوئی نہیں صبح پکھیاں تک گزر ہویا میری سین معصومہ مولا سجاد دی گول آگاوے رو کیا کیا سجاد بھی پکھی کن پر گئے مولا سجاد دی رات ود ہویا رو کیا کیا معصومہ روزی دی تلاشت پر گئے عزدار و شام ہویا پکھیاں دا واپس گزر ہویا میری سین بھرا دی گول آگاویا بھرا سجاد دی اکھاں لی رات صاف کر کے آکھیا سجاد ویر صبح تیاں کہ روزی دی تلاش ہون اللہ دے نا تے رسا پکی کین پہ بہندے مولا سجاد دی رد ود ہویا رو کے آکھیا ہون اپنے اپنے وطن تے ولے بہندے میری سین بھرا دے گل چبہیں پاویا رو کے آکھیا سجاد ویر کہ نہیں شام دے قیدی وطن تے ول ویسے مولا سجاد دی رد ود پویا رو کے آکھیا ہر کے وطن تے میں تیری قبر شام بڑھنی عزداروں میں کسین ایڈی لکھے بین کریا شام دی زندان حل بنینا شام دی نگری حل بہندی آئی ظالم سپائی کو صدے آدھے میرے قریبا او جڑا قیدی رات نہیں روندہ وہ گوا تیری پیشی دربار کے اندر عزداروں سپائی جلدی نہ دوڑا اون یاد دے آیا جتا مولا سجاد رات پہ روندہ آکے مولا سجاد دے زنجیریں ہاتھ پایا زنجیر حلا کے آتے قیدی تیری پیشی دربار دے اندر عزدارو مولا سجاد دی رد ود پہ رو کے آتے ظالم میرا نا نہیں آندا میں نو قیدی چا سدیا میرے زخم رکھائے نہیں میرا سنگتی جگہ جائی عزدارو مولا سجاد کوشش کی تھی کڑی تے کڑی نہ لگے مولا اٹھا کڑی تے کڑی لگی سین آدھی ادھی آپ کھولی وین کر کے آدھی سجاد کن تیار ہے سیدہ دے پھوپی اماں پیشی ہے بی بی آدھی سجاد ایک گال یاد رکھیں جے تک تو نول سی میں اتنی کھڑی راساں مولا سجاد علیہ السلام علم امامت نال ظالم دے دربار آیا سیدہ دے ظالم کیوں بولا جائے کمینہ آدھے سجاد زندان کون رون دیئے سیدہ دے کئی ایک رون دیئے جاندہ 18 سالہ دا ہاتھ اسو مسلمان مارے آئے او مارون دیئے جاندہ گیندہ ہاتھ تسن گھوڑے پہ جائے او مارون دیئے جڑا ماں کو ماں نہیں سر سکتا تسن مسلمان ترائے پھلا تیر مارے آئے او مانا چھانتے باندھیے نہ ٹھنڈا پانی پیندیے کمینہ آدھے جاندہ میں پوچھتا جڑی بابا بابا کر کے رون دیئے عزدارو وین دے بالکل قریباں ہاں جی تھوڑے واسطی بات نہیں ہے تھوڑے واسطی بات ہے ضرور کر چھوڑ ظالم آدھے سجاد چپ نہیں کریں دی سید آدھے ظالم حیا نہیں ہے نگیتا جائے ست قدمت پیو کچھ ڈٹھا ہوئے ہو کی میں چپ کرے کمینہ آدھے کوئی تجویز دے تیری بہن چپ کر جاوے سید آدھے میرے بابے دا سر دے زدارو امام سجاد علیہ السلام کڑیاں ہتھن تے بابے دا سر آیا سر دی حالت کیڑی ہے سجے دیاں ظلفاں کھبے دیاں سجے پاسے داڑی تے علی اکبر دفوں کھبے پاسے علی اصغر دفوں آب رو کٹے ہوئے لب زخمی بزرگ
ذاکر پڑھ دیں قسمت دی بات پتر دی آنکھیں جرات ہے پیو دی رگاں جرات ہے تے جے کو ملن پہ ویندا ہوندے کن جرات ہے عزادارو مولا سجاد ہی طریقے نال بابے دا سر چایا مولا سجاد ہی رت ودی سیادہ دے بابا مینو شام کھا گئے او ہائے کر کے رونا لیا سیادہ دے بابا میں سجادہ عزادار مولا حسین دی اکھ کھلے سیادہ دے سجاد اللہ دے نا تے دسا 24 سالہ چبرڑا ہو گیا سیادہ دے بابا یا سوال میں تھوڑے تے کرے نا ادا محرمہ دیگر دا ٹائمہ ادوسا اکبر پھرا دی لاش دے گیا ہے تھوڑی داڑی تلا دے سفید ہویا سیادہ دے نروا میں اکبر دے سینے جو پھل برشی دا کڑیا مولا سجادی رد ودیے اچھا وین کر گیا دائر تھی ماں ڈر دی اور نو لکھا دے وچا ہو گئی داڑی رنگا بدلائے اور جٹھے ویر دے قاتلہ عزادار مولا حسین دوین آیا سیادہ دے سجاد منت لا میری دھی معصومہ گن گئی ہے سیادہ دے بابا زندان دے اندر ستی ہوئی ہے سیادہ دے منت لا میری دھی دے نال ملاقات کرا عزادارو میرے امام بابے دا سر جایا زندان دے اندر آیا سیادہ دے سکینہ جاگ بابا ملن آئی عزادارو میری سین اٹھ دی آئیے بھرا تو دا قدم دور کیا دیئے سجاد منت لا جڑے ویلے میرا بابا سفر تو آندہ رو کیا دا سکینہ میں تھک بیا میرے سینے تے سمبو ابھی بھی یادی سجاد ہون میں تھک بیا میرے سینے تے بابے دا سر رکھ جا عزادارو سینے تے بابے دا سر آیا میری سینی طریقے نال بابے دے سر کو ہاں دے نال لایا اچھا وین کر کے آدھیے دھیر رل گئی ہوئیچ سفر آدھے ہوئیس مددہ پاک تو نگینہ سب چھوٹی کہہ دینا ہائیو آدھے نا میرا بھول گئی نام سکینہ عزادارو میری سین وین کر کے آدھیے بابا اگ کھول میں 4 سالہ چبڑی ہو گئیاں وین کر کے آدھی بابا جے تینو ماریا او مینو سارے دا مرے دایا وین کر کے آدھی بابا اگ بھال میری کمر چھک گئی ہے عزادارو میری سین بابے نال وین کریں دیا دنیا تو انتقال ہویا مولا سجاد غسل لوایا عزادارو کفن پوایا کڑیاں لے ہتھا تے رسیاں لی بہن دا میا چایا عزادارو شام دا زندان رات رومن علی امام سجاد کڑیاں لے ہتھا تے رسیاں لی بہن دا جنازہ ایک گلی دا موڑ والے شامی ہنس گیا جن کون ہی کیا چاہی ودائے مولا سجادی رات ودیے روک گیا دائی میں کون لوگو سجادہ دینا میں موئی ہوئی بھیڑ ہو چاہی آدھا ایک گھٹڑی نہیں جنازہ ہے میں ہاں دینا لائی آدھا عزادار مولا سجاد گلی دا موڑ والے منہ پھر گیا آسمان دے پاسے اچھا وین کر کیا دے میرے اللہ گوارا میں ہے رہیے ڈر دی اور شمرے تو ہے متا میت کنواں مارے
مولا سجاد بھین دا میت دفنایا اجا قبر تو نہ اٹھا مولا سجاد ہی رت بدیے سیدہ دے مولا باکر کولا کیا دے بابا خون کیوں ود پیا مولا سجاد بھین بلند ہویا رو کیا دے کوئی کہتی جو مر منجے ہے اندھے زیور لہے میں دلہ ہے میں رسیاں